اج میرا دل کرتا ہے کہ میں بس تانوں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت مبارکہ سے اج میرا دل کرتا ہے اج محبوب نو ویکھن دا انداز پیش کراں بس محبوب نو ویکھی دا کیویں میں بس اج میری تقریر دا ایو عنوان ہے اندے تے ہی میں گفتگو عرض کرنی ہے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھنے دا شرف حاصل کیتا نبی کریم علیہ السلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے اس وقت تک نبی کریم علیہ السلام مسجد اقصی وال بیت المقدس وال چہرہ انور کر کے نماز ادا کرتے سن سید عالم صلی اللہ علیہ وسلم قبیلہ بنی سلیم دی ایک مسجد دے اندر جنہوں مسجد قبلتین کہندے ہیں اس مسجد دے اندر نبی کریم ظہر دی نماز پڑھاون واسطے تشریف لے کے گئے حضور علیہ السلام دے بعد صحابہ نو یہودیاں نے مدینہ دے یہودیاں نے مینا ماریا انہاں یہودیاں نے آکھیا کہ اے مسلمانوں تساں دین وکھرا لے کے آئیو کتاب وکھری نبی وکھرا تساں ساڑے قبلے والچیرہ کر کے نماز کیوں پڑھ دیو قبلہ بھی اپنا وکھرا بنا لو یہودیاں نے جو نبی کریم دے صحابہ نے مینا ماریا تے ایک خبر نبی پاک دی سماعت تک پہنچی کہ یہودیاں نے میرے غلامانوں مینا ماریا نبی کریم علیہ السلام قبیلہ بنی سلیم دی مسجد چ نماز ظہر پڑھ رہے پہلی 2 رکعت نبی کریم نے پڑھ لیاں تے تیسری واسطے کھڑے ہوئے نا سید عالم صلی اللہ علیہ وسلم نو یہودیاں دا مینا یاد آیا کہ نہ میرے غلامہ نو مینا مارے کہ اپنا قبلہ بھی بدل لو تے اپنا قبلہ بھی علیحدہ بنا لو تیسری رکعت چ نبی پاک نے خیال آیا تے دوران نماز نبی کریم علیہ السلام نے اینج کر کے نہ آسمان وال ویکھیا چونکہ گل اج ویکھن دی کرنی ہے نبی کریم علیہ السلام نے اینج کر کے آسمان وال ویکھیا تے پھر نیچے پھر دیکھیا پھر نیچے پھر آسمان دی طرف دیکھیا پھر نیچے ادھر سید عالم صلی اللہ علیہ وسلم دوران نماز آسمان وال ویکھرے بار بار ارادہ کیے کہ یا اللہ انہا یہودیہ میرے غلامانوں میں نہ مارے آئے کہ اپنا قبلہ چینج کر لو اپنا قبلہ تبدیل کر لو آؤ جڑا کعبہ میرے داد ابراہیم نے بنایا ہے کدے اس کعبے نو ساڑا مسلمانہ دا قبلہ بنا دے میں تے آج یا اللہ اس ساڑا قبلہ تبدیل فرما دے میں ادھر سید عالم اے ارادہ لے کے تے آسمان وال وکھیا ادھر خالق کائنات نے جبریل نو آواز دیتی اسرائیل آجا میکائیل آجا اسرافیل آجا رضوان آجا سارے ملائکہ نو کٹھیا کیتا سارے فرشتے کٹھے ہو گئے تھے اللہ نے فرمایا فرشتے ادھر زمین والتے ویکھو عرض کی تھی یا اللہ تیرا محبوب نماز پڑھ دیا آسمان وال ویکھ رہے آئے تے یا اللہ محبوب کی چاندہ ہے اللہ فرمایا جو یار چاندہ وہ بھی کر رہاں گے پہلے یار دی ویکھنی تے ویکھ لئیے آہ ویکھو میرا یار کس ادان ال میرے والے ویکھ رہے آئے انہوں سید عالم آسمان والے ویکھ رہے اور اس ویلے اللہ کریم نے اپنے محبوب تے قرآن مجید کی آیت پاک نازل فرمائی پڑھئے قرآن جو سبحان اللہ کو سارے بھئی ننگل سادہ والیو یقین کرو میں نو تسی بڑے ہی اچھے ہو میں نو بڑے ہی محترم ہو میرے واسطے کہ تسی شاہ صاحب دی بستی سیدان دی بستی چ واسطے ہو میں تو انہوں بار بار نہیں کہنا سبحان اللہ کو او یا کھو سبحان اللہ و یا کھو سبحان اللہ کیونکہ تو اڈا ادب ملحوظ ہے میں نو پر میرا بھی تھوڑا دل کرتا ہے کہ تسی یہ جڑی میری تھکاوٹ ہے سفر دی اتارو تو سبحان اللہ نہ میری تھکاوٹ اتر جاندی ہے الحمدللہ میں اکثر گل سنانا کہ بغداد ایک کوٹھی دا مل پہ لگدا سی تے بولی لگی تے پتہ لگیا کوٹھی کنے دی وکی ہے آکھیا 1 لکھ دینار دی تے بغداد دے دوسرے محلے ایک ککھاں دی کلی بھی وکے پوچھا او دا مل کنا آکھیا 2 لکھ دینار آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے پتہ لگ گیا گوانڈ چنگا ہوئے مل ود جاندہ ہے چنگے لوگ چنگے دے گوانڈ چ رہندے ہو سیدان دے گوانڈ چ رہندے ہو تہاڈا مل ہی بڑا ہے
تو لہذا اس واسطے ادب ملحوظ ہے اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے میں نے پتہ رات دے 2:45 بجے بندہ سبحان اللہ کہہ جو کریں تے نہیں پر اے ہن تہاڈی مہربانی ہے جے تسی آکھو سبحان اللہ میں تو انہوں تصور و تخیل چ مدینے چھڑ کے آنا جن نے میرے نال چلنا ہے او بولے سبحان اللہ شاہ جی آمین فرمایا جے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آؤ کوئی زور نہیں لگایا تو سامنے ہون یا اللہ جڑا ایس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آؤ ہون جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے مینوں شاہ جی 25واں سال شروع ہو گیا خطابت کر دیں الحمدللہ میری 19 سال عمر سے جدو میں پہلی تقریر کی تھی تو 25 سالے چ میں یورپ امریکہ یوکے برطانیہ جاپان ایشیا عرب ساری دنیا میں پھر کے ویکھ لئی مینوں یہ سمجھ آئی ہے 5 سالاں وچ کہ کئی بیلی گھروں سلام کر کے اوندے نے کہ اج مولوی ٹیل لالے میں نہیں بولنا انہاں بندیاں نوں 5 سالاں چ میں بھی نہیں بلا سکیا جیڑے بغیر صلاح دے آئے ہو نا او سارے بولو سبحان اللہ ہو روچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها پروردگار نے ارجاء فرمایا کملی والیا چیرا ایتھائی رکھ قد نرى تقلب وجهك في السماء اللہ نے فرمایا کملی والیا جڑا بار آسمان بل پہ ویکھنا ہے کملی والیا اسی بھی تیرے بل پہ ویکھنے ہیں اللہ نے اے نہیں فرمایا میں پہ ویکھنا فرمایا قد نرى فرمایا اسی ویکھ رہے ہیں اللہ نے فرمایا کملی والیا جگ بھی تینوں ہی ویکھدا ہے رب بھی تینوں ہی ویکھدا فرمایا قد نرى چہرہ ذرا ایتھائی رکھ اسی تیرے ول پہ ویکھنے ہیں اور شاہ جی قبلہ میں عرض کر دے ماں اتھے اللہ نے اے نہیں فرمایا سی ہون ویکھ رہے ہیں فرمایا سونیا تو تے ہون ویکھ رہے ہیں نا قد نرى تقلب وجهك في السماء تو تے ہون آسمان وال ویکھیا نا اسی پہلے ہی تیرے وال پہ ویکھ او کنا سونا ہوئے گا جنہوں بنان والا آکھے میں تے تیرے والی پہ ویکھدا سا میری ملت نوجوانوں آج میں اس چہرہ انور دا ذکر کرنا ہے جنہوں رب بنا کے بار بار ویکھدا ہے تے کیویں ویکھدا ہے اجازت ہوئے تے پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ میں نے ہاتھ چاہ کے دسو میں نے پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرے جو بیٹھا آج جڑے کاموں کی تو آئے نے بندے ڈاڑے نے انہاں میں نے اکنے ساڑھے کو لینی سبحان اللہ کروا جاندے ہو تے اے تو آنے کو بولے نہیں ننگل سادھاں والے اچھا گلہ خراب ہو جائے آج لوگ صبح پچھن گلے نکی ہویا آخی راتی کملی والے دا ذکر ہوندہ سی میں سبحان اللہ کہندہ رہا بندے سلطان نے درنگے جے پیش فرمایا آپ فرماتے نے اے تن میرا اے تن میرا چشمہ ہو بے مرشد بے خنا رجا لولو دے مڈ لکھے لکھ چشمہ ایک کھولا ایک کجا ایک نو ڈٹھیا صبر نیا آوے اور کی دینے
वल भजावां ओ मुर्शिद दा ए दीदार मेरा गाँव मिलवा हो मैनू लख करोड़ा जा मुर्शिद दा दीदार वे बाहू मैनू लख करोड़ा जाहू अल्लाह ने फरमाया कद नरा तकल्लुब वजहिक फिस समा आ जेड़ा बार बार आसमान वल वेख रहे हो अल्लाह भी वेख रहा ते फरिश्ते भी वेख रहे ने हुन कौनैन दे वाली दे दिल अनवर जो तमन्ना ए वे के जरा काबे नु किबला नहीं बना देंदा अल्लाह ने रिजा फरमाया कद नरा तकल्लुब वजहिक फिस समा परवरदिगार ने फरमाया कमली वाले आओ मैं नहीं कहता काबे वाल चेहरा कर ले मैं नहीं कहता मस्जिद अक्सा वाल चेहरा कर ले मैं नहीं कहता मशरिक मगरिब वाल कर ले मैं नहीं कहता शमाल से जनूब वाल कर ले फरमाया तरदा जिधर तेरी रजा बनदी है मुख तू फेर दे किबला मैं फेर दे पता चले कि ना फजीलत बैतुल मकदस दी है ना फजीलत काबे दी है फजीलत मुहम्मद दे मुख दी जिधर हो जाए मैं इन्हों इंज कहना कि काबे ते 120 खास रहमता 120 खास रहमता रोजाना काबे ते अल्लाह नाज़िल कर दे वो 120 खास रहमता उन्हां वास्ते ने 60 रहमता उन्हां वास्ते जेड़े काबे दा तवाफ करदे ने अल्लाह सारे दे नसीबां च करे 40 उन्हां वास्ते 40 उन्हां वास्ते जेड़े काबतुल्लाह दे सामने खलो के 2 रकात नमाज नफल ते भी उन्हां वास्ते जेड़े ए इंज करके टिक टिकी ला के बस काबे वाल वेखदे रहंदे ने 120 खास रहमत रोज रब काबे ते नाज़िल कर दे नंगल सादा वालियो ए 120 खास रहमत रब पहले बैतुल मकदस ते नाज़िल करदा सी ओ 120 खास रहमत जेड़ियां ओ किबला अव्वल ते वसदियां सन आ मेरे वाल वेखो शाह जी नमाज पढ़दे जदों तीसरी रकात च मेरे नबी ने ए इंज करके रुख फेरिया ते काबे वाल मुंह कीता मैं इंज ना जुमला कह लवां इधर मुहम्मद रुख पे फिरदा सी उधर खुदा दियां रहमतां भी नाल टुर पईयां उत्तों आवाज आई सोनिया असां ते रहमतां वसाणियां ने जिधर तेरा मुख हो जाएगा उधर ही वसा देवांगे रहमतां मुहम्मद दे मुख दे नाल ही टुरदियां जा रहीआं ओही रहमतां जड़ियां पहले किबला अव्वल बैतुल मकदस ते मस्जिद अक्सा ते वसदियां सन ओही रहमतां काबे ते आ गईयां पता लगया यार फजीलत ते मुहम्मद दे मुख दी है जिधर मुहम्मद दा मुख हो जाए खुदा दियां रहमतां दा रुख भी उधर ही हो जांदा है अल्लाह ने फरमाया सोनिया असां ते रहमत ही वसानी है जिधर यार दा मुख हो जाए जिधर माही दा चेहरा हो जाए नंगल सादा वालियो पता लग्या चेहरा महबूब होवे जिधर हो जाए खुदा दी रहमतां भी उधर ही हो जांदियां ने होर आसान करा जदों मेरे नबी मेराज करके आए ना कि अबू जाल ने बड़े रौले पाए एक किवें हो सकदा है बंदा रातों रात मस्जिद अक्सा च हो के भी आ जाए ए हो किवें सकदा है अल्लाह ने फरमाया सुबहानल्लज़ी असरा फरमाया ए नहीं गया मैं लेके गया था असी आप लेके गए सा पर अबू जाल दी तसल्ली ना होई उन्हें मेरे नबी नो बुलाया सारे मक्के दे चौधरी इकट्ठे कीते ते कहने लगा मुहम्मद राती मस्जिद अक्सा गए फरमा गए कहने लगा 10 मुहम्मद बैतुल मकदस दे दरवाजे किन्ने ने खिड़कियां किन्नियां ने ओदे दरवाज़ियां दा रुख किस जानिब है खिड़कियां किधर खुलदियां ने हुन मैं ते तुसी बादशाही मस्जिद दी सैर करके आइए ते आके बंदा पूछे जे नंगल सादा वाले पूछन जे तुसी मस्जिद बादशाही मस्जिद दी ज़ियारत करके आयो ते दसो बादशाही मस्जिद दियां खिड़कियां किते दरवाजे किन्ने ने ते मैं ते तुसी की आखांगे भाई मैं कोई दरवाजे गिनन गया सा मैं कोई खिड़कियां गिनन गया सा मैनू की पता किन्नियां अल्लाह वेख के भी आया पर याद नहीं क्यों तवज्जो नहीं अबू जाल ने आख्या मुहम्मद 10 मस्जिद अक्सा दियां खिड़कियां किन्नियां ते दरवाजे किन्ने ते उन्हां दे रुख किधर ने हुजूर दी हुन तवज्जो नहीं सी अल्लाह ने फरमाया जिब्रील जल्दी कर
مسجد اقصی اٹھا کے میرے یار دے سامنے لے جاؤ. جبریل مسجد اقصی اٹھا کے نبی کریم دے سامنے لے آئے. میرے نبی نے دروازے بھی گن کے دس دیتے, کھڑکیاں بھی گن کے دس دیتیاں. نجل سازا بولیو میری تے تمہاری توجہ کسے چیز تو ہٹ جائے, سانو چل کے اس چیز کو جانا پہندا ہے. پر جیتے تو محمد دی توجہ ہٹ جائے, انہوں ٹر کے محمد دے قدماں وچ آنا. جدے تو ساڑی توجہ اٹھے اور سانو اوڈے کل چل کے جانا پہندے, پر جدے تو محمد دی توجہ ہٹ جائے ان چل کے محمد دے قدمہ چاونا پہندے. جبریل نے مسجد اقصی اٹھائی, میری سرکار دے سامنے رکھی. میرے نبی دروازے کھڑکیاں گن کے دس دیتے. جدو توجہ محمد دے مکھ دی ہٹ جائے, ان کونین دے والی دی توجہ جد تک رہی نا مسجد اقصی وال, رحمتہ اتھے وس دیا رہیاں. جدو محمد دی توجہ ہوگی نا کعبے وال, رحمتہ بھی اپنا مکھ ادھر ہی پھیر لیا. پتہ لگیا توجہ محمد دی چاہی دی ہے, توجہ یار دی چاہی دی ہے, تصور یار دا چاہی دی ہے. جدر یار دا ہو جائے, جدر ماہی دا ہو جائے, اوہی کعبہ بن جاندہ, اوہی قبلہ بن جاندہ. اللہ فرمایا نا مرضی لوکاں دی تے نا رب دی مرضی تردہ سونے تیری. جدر مکھ کرے گا ادھر ہی کعبہ ہو جائے گا. جدر یار دی مرضی. اتھے آکے شاہ جی میں رکھ رنگیں جے پیش کرنا. اگر کوئی اپنا بھلا چاہتا ہے, اگر کوئی اپنا بھلا چاہتا ہے, اگر کوئی اپنا ہے, اسے چاہے جس کو خدا چاہتا ہے, اسے چاہے جس کو خدا چاہتا ہے. خدا کی رضا چاہتے ہیں دو عالم, خدا کی رضا چاہتے ہیں دو عالم. خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے, خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے. آؤ جے تے میں تردہ تے گفتگو کران تے گل ساری مرضی وال ٹور پہنی ہے. خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے, پر اج میں رضا نہیں, اج میں قد نرا تے گفتگو کرنی ہے. اج گفتگو قد نرا تے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم جدو ماں دی گودی وچ آئے نا, تے او فرعون جنہیں حضرت موسیٰ دے بدلے لکھاں بچے قتل کر چھڑے کہ ایک موسیٰ نہیں میں آن دینا. انہیں آکھیا سارے بچے قتل کر دیو, بچیاں چھوڑی جاندہ ہے تے پتر قتل کری جاندہ ہے, کیونکہ نجومیاں نے آکھیا سے ایک پتر پیدا ہوئے گا جڑا تیرا تخت الٹے گا. انہیں آکھیا نہ بچہ آوے گا تے نہ تخت الٹے آ جاوے گا. انہیں پابندی لگا دیتی جڑا بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیو, پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن, پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. فرعون نے آکھیا میں موسیٰ دنیا تے آؤں ہی نہیں دینا. اللہ نے فرمایا جے اوس موسیٰ نو میں تیرے ویڑے نہ پالا تے منو بھی رب کون آکھے گا. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. فرمایا جے موسیٰ نو میں تیرے ویڑے نہ پالا تے منو رب کون آکھے. موسیٰ جدو ماں دی گودی چاہے تے ماں خوف آیا کدھرے فرعون نو پتہ لگ گیا تے کدھرے قتل ہی نہ کر دے وے. اللہ نے موسیٰ علیہ السلام دی ماں تے وحی کی تھی تے ارشاد فرمایا کہ اپنے موسیٰ نو رکھ پنگھوڑے دے اندر تے پنگھوڑا دریا دیاں لہران دے حوالے کر دے. ہن ماں نے جدو پنگھوڑا لہران دے حوالے کیتا نا پھر بھی ماں سی.
اپنی بیٹی کلثوم نو بلایا حضرت موسیٰ دی باجی نو تے بلا کے آکھیا دریا دے کنارے کنارے نال نال پنگھوڑے دے ٹوری تے ویکھے کدھر میرا موسیٰ ڈوب نہ جاوے ہن ماں نے جدو موسیٰ نو پنگھوڑے وچ رکھ کے ٹوریا نا تے ماں دا دل ڈولیا نا اللہ نے ہن حضرت موسیٰ دی ماں نو تسلی کی دیتی پڑھا قرآن یار اونچا بولو سبحان اللہ گل صرف ویکھن دی کرنی ہے صرف ویکھن دی ہن رب نے موسیٰ دی ماں نو تسلی کی دیتی سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے رجا فرمایا موسیٰ دی ماں پریشان آئے اللہ نے فرمایا بیڑا فرعون دا ہوے گا بیٹے میرا موسیٰ ہوے گا اللہ نے فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي اللہ نے فرمایا بیڑا فرعون دا ہوے گا بیٹے میرا موسیٰ ہوے گا موسیٰ میری آنکھ دے سامنے رہے گا کوئی میرے موسیٰ دا کچھ نہیں بگاڑے گا فرمایا وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي فرمایا موسیٰ میری آنکھ دے سامنے میری آنکھ دے سامنے میری آنکھ دے سامنے جدو کملی والے دی باری آئی کافرہ میرے نبی نو پتھر مارے سرکار دیاں کا کتھرو آئے میرے نبی رو کے آسمان بل بیکھے آؤ اللہ نے رجا فرمایا وَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِآیُنِنَا اللہ نے فرمایا کملی والے آؤ اپنے رب دے حکم دے نال صبر کری جا فَإِنَّكَ بِآیُنِنَا فرمایا سونے آؤ تو میریاں اکھیاں دے بچ وسنا میریاں اکھیاں دے بچ وسنا میریاں اکھیاں دے بچ وسنا موسیٰ دیواری آئی فرمایا وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي تو میری آنکھ دے سامنے میں یار دیواری آئی فرمایا اکھیاں دے بچ وسنا اوتھے اکھ ایتھے اکھیاں اوتھے سامنے ایتھے بچ پتہ چلے او کنہ کو سونا ہوئے گا جنہوں رب کہندے سونے تو میری اکھیاں دے بچ وسنا جنہوں کدے رب آکھے میں تکدہ ہی تیرے والا رہنا الذی یراک حین تقوم کدے رب آکھے میری اکھیاں دے وچ وسنا ہے او میں نو سچی دسیو جنہوں رب انج ویکھے انہوں جگ کی میں ویکھدا ہوئے گا او جنہوں بنان والا ہی انج ویکھے انہوں پھر کملی والے نو ویکھن والے کیویں ویکھ دے ہونگے نوجوانوں میں کیڑا رنگ دے ہوں رب آپ بنایا دلدار بڑا سونا رب آپ بنایا دلدار بڑا سونا نال خود فرمایا میرا یار بڑا سونا تساں کوٹھی بنوانی ہوئے نا سارے دے نصیبہ کرے تے تسی شاہ جی نو آکھو گے شاہ جی تسی پورا زمانہ پھر دیو کوئی کاریگر دسو کوئی ٹھیکیدار دسو میں نو اچھا جا کوٹھی بنا دے وے دسنگے او فلان ٹھیکیدار بڑا اچھا کاریگر ہے تسی انہوں بلا کے کہو گے یار میں کوٹھی بنوانی ہے پر میں نو پہلے کوئی اپنی کاریگری وکھاؤ او ایک کوٹھی وکھا کے کہو گے جی آ کوٹھی میں بنائی پھر دوسری کوٹھی وکھا کے کہو گا آ بھی کوٹھی میں بنائی ایک مسجد وکھا کے کہے گا مسجد میں بنائی مینار میں بنایا تے آخر تے کو کوٹھی وکھا کے کہے گا کوٹھیاں میں بڑیاں بنائیاں پر انج دی میں کدے نہیں بنائی اے میری کاریگری دی اخیر ہے بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ بھی آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیج کے نا تے آخر چ کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا انج دا میں بھی کوئی نہیں بنایا رب آپ بنایا ہے دلدار بڑا سونا نالے خود فرمایا ہے میرا یار بڑا ہے سونا اچھا یہ تے ہوگی نا رب دے ویکھن دی گل ہن میں تانوں دساں او جڑے پیچھے کھلوتے سن او کیویں پہ ویکھدے سن
تھوڑا جا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے، تے ہاتھ نہ چکے مت کدھر کو شہید نہ ہو جائے. خورے لنگر ہے کہ نہیں، پر تھوڑا مہربانی کریا کرو، گھروں بھی کھا کے آیا کرو. ہے بندہ سبحان اللہ کہنے کو ہو جاتا ہے. تو جدی امی نے دس کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. مسجد گونج جائے انج بولو سبحان اللہ. میری ملت دے نوجوانوں، اچھا جدو کملی والے انج کر کے رخ کعبے وال بدلیا، وہ جڑے پیچھے صحابہ کھڑے سن انہوں نے کی میں پتہ لگا کہ حضور دا رخ پھر گیا تھا، سا بھی پھر لینا. رکعت ہے جے تیسری سی. یہ بھی نہیں آگیا کہ نماز مکمل کر لو، 4 رکعت پڑھ لو تے عصر دی نماز کعبے وال منہ کر کے پڑھو. فرمایا نہیں سونیا، تیری رضا ایتھے ہی بدلی ہے، مکھ بھی ایتھے ہی بدلے گا. تو چہرہ پھر میرے ماہیا 2 رکعتاں بیت المقدس وال تے 2 کملی والے کعبے وال پڑھیاں. اچھا شاہ جی آج جڑے پہلی رکعت وچ صفے چ کھڑے سن انہاں نوں تے پتہ لگ گیا حضور نے مکھ پھیر لیا، پر او جڑے آخری صفے چ سن انہاں نوں کیویں پتہ لگا کہ مصلی تے حضور نے مکھ پھیر لیا، او کیویں پھرے ہون گے. ہن توجہ میرے وال رکھیو. ایک صحابی دوسرے نوں ایک دن پوچھ دے، جڑی فجر دی نماز پڑھی دی ہے ایدی قرات ذرا بلند آواز نہ امام صاحب کر دے نے. ظہر دی نماز دی قرات جڑی ہے او چونکہ خفی نماز ہے اس واسطے بلند آواز نہ قرات نہیں ہوندی، عصر ویلے بھی بلند قرات نہیں ہوندی، فجر مغرب تے عشاء ویلے قرات بلند ہوندی ہے. ایک صحابی دوسرے نوں پوچھ دے نے جڑی فجر مغرب عشاء اے تے حضور قرآن دی تلاوت بلند آواز نہ کر دے نے، پر جڑی ظہر تے عصر ہے اے حضور چونکہ خفی نماز ہے تے سری نماز ہے تے نبی کریم ای دی قرات بلند نہیں کر دے، ہورے کی پڑھ دے نے. تے دوسرے نے پتہ کی آکھیا، انہیں آکھیا قرآن پڑھ دے نے. انہیں آکھیا میں بھی پیچھے کھلوتا ہونا، تو بھی پیچھے کھلوتا ہونا، تے حضور دی آواز بھی نہیں ہوندی، تینوں کی میں پتہ پڑھ دے نے. انہیں آکھیا میں نو تیری نماز دا تے نہیں پتا، پر میں جدو نماز پڑھ دا ہونا نا تے انج میں حضور وال ویکھ دا ہونا، حضور قرآن پڑھ دے نے تے سرکار دی داڑھی ہل دی ہوندی ہے تے میں ویکھ دا ہونا. آئے آئے آئی نماز ہونا دی. او کی کر دے نے منہ طرف، او بولو کعبہ شریف تے اے انج کر کے نا نماز رب دی. ہن میرا دل کردا میں تانوں میاں محمد بخش دے دربار دی سیر کرا کے لے آواں. او کیویں ویکھدے سن، کیویں یار ول ویکھدے سن. عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے در مرشد دا اے در مرشد دا اے خانہ کعبہ آج ضروری کریے تقوی رکھے محبوباں باداؤ تے چل دوبارہ ملی. یار نہیں کعبہ بنا لیا، یار نہیں کعبہ بنا لیا تے منہ طرف کعبہ شریف. نہیں سمجھے تے ہور سنا دے وہاں. تو کیویں ویکھ دے سن. حضور مجدد پاک دے خلیفہ مجاہد حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ اپنی کتاب حضرات القدس دے اندر روایت نقل فرمائی کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نبی پاک دے سامنے بیٹھ کے نا اب میرے وال ویکھو انج کر کے نا ہر ویلے حضور وال نا اے انج ٹک ٹکی لا کے نا تے یار دے مکھ وال ان کیڑا رنگ دیواں جنہ ویکھیا سونیا مکھ تیرا رب دا نظارہ ویکھ لیا. مر رعائی اللہ مر رعانی فقد رعی الحق. اے جنہ ویکھیا سونیا مکھ تیرا ان رب دا نظارہ ویکھ
لیا انہوں بھول گئے